نے عرض کی تھی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی یا اللہ میں ٹر چلی ساری زندگی میرا پتر میری خدمت کرتا رہا میں اپنے پتر تے بڑا راضی چلی یا اللہ میرے بعد کسے ماواں والیاں دعاواں نہیں دینیاں میں جاتی باری کوئی دعا دے چلی یا اللہ 20 سال میں جو منگدی رہی میرا پتر لے آ کے دیندا رہا میں جو کہندی رہی میریاں مندا رہا یا اللہ میں بھی دعا دینی جی میں اے میریاں مندا رہا ہے تو اے دیاں مندا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ہجرت کر رہے ملک انطاکیہ تو ملک شام مل جا رہے اچانک راہ وچ پہاڑ آئے تے پہاڑا میں جب تھکاوٹ ہوگی تے عرض کی تھی تیرا نبی یہاں یا اللہ میں نے کو سواری عطا فرما اللہ کریم نے فرما کہ موسیٰ کلیم اس پہاڑی دے پیچھے چلے جاؤ اتنے ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھے کہ اللہ دے نبی حضرت موسیٰ فرما دے جدو میں پہاڑی دی اوٹ چ گیا تو اتنے ایک ولی بیٹھا ہے اکھیاں بند تے یاد الہی پہ کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اللہ دے نبی موسیٰ بابے دے قریب جا کے فرما دے بابا جی السلام علیکم بابے کیا وعلیکم السلام حضرت موسیٰ کلیم علیہ السلام فرما دے کہ انہا کیا کہتے بابا کہہ لگا موسیٰ علیہ السلام حضور بہ جاؤ آپ بیٹھ گئے تے فرما دے بابے اکھیاں باندھتے تسبیح پہ پڑھ دے تے میں نے خیال آیا کہ بابے نو میں پہلی بار ملے نو میرا نام کنے دسے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تو ہنو میرے کو بھیج سکتا میں نے بھی تھوڑا نام دس سکتا ہے اتنا کیا کہ بابا پھر یاد الہی کرن لگ پیا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں دائیں بائیں دیکھیا ہے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی شہر کوئی نہیں یہ بابا سواری کتھوں لے آکے دے گا آپ فرماتے نے میں اینا سوچا تے بابا پھر آنکھ کھول کے میرے والے کے کہنے لگا حضور کی ہویا جے پنڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا اینا کہہ کے بابی اکھیاں بند کیتی ہے تے کلیم ربانی فرماتے نے میں نے خیال آیا کہ اے بابا میرے دل وچ جھاتیاں پہ مار دے انہوں کون پہ دس دے میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے او رب دے نور نال ویکھ دا مومن دی فراست تو ڈریا کرو ولی دلان دے جسوس ہو دے حضرت موسیٰ کلیم فرماتے ہیں جب بابا یاد الہی تو فارغ ہویا تو میرے بل بے کے کہنے لگا حضور سواری آ جائے فرمایا آ جائے فضا ایک بدل دا ٹکڑا اڑتا جا رہے اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں بابے نے بدل دے ٹکڑے نگلی دا اشارہ کیتا اشارہ کر کے کہنے لگا زمین سے آ جا اللہ دے نبی فرماتے ہیں بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین سے آ کے گھوڑا بن گیا یہ بابا عرض کردہ نبی اللہ کا جو سواری آ گئی ہے اللہ دے نبی فرماتے ہیں میں نے بناتے بھول گیا فرماؤں لگے بابا میں نبی آؤں تو ولی ہیں اللہ نے میں نے تیرے کل بھیجے آئے 10 کنیاں کی باتیں کر کے اللہ نے راضی کر لے آئی کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہوئے کنیاں کو راتاں جا کے اللہ دا قرب پا لے آئی بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا آپ نے انہا فرمایا بابا رون لگ پہ آؤ عرض کردہ نبی اللہ نہ میری نمازاں دا کمال ہے نہ میری تسبیحاں تے میرے جگراتیاں دا کمال ہے عرض کردہ نبی اللہ جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے آوائی کہ ویلے میری ماں دا آخری ویلا آیا کہ اماں کہنے لگی وے پتر آیا ہو جاؤ ذرا جاندی وری ماں دے سینے لگ جاؤ میں اپنے رب نہ دو گلنا کرنی آنے عرض کی تھی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی یا اللہ میں ٹر چلی ساری زندگی میرا پتر میری خدمت کرتا رہا میں اپنے پتر تے بڑا راضی چلی یا اللہ میرے بعد کسے ماواں والیاں دعاواں نہیں دینیاں میں جاتی باری کوئی دعا دے چلی یا اللہ 20 سال میں جو منگدی رہی میرا پتر لے آ کے دیندا رہا میں جو کہندی رہی میریاں مندا رہا یا اللہ میں بھی دعا دینی جی میں اے میریاں مندا رہا ہے تو اے دیاں مندا اے میریاں مندا رہا تو اے دیاں مندا رہا عرض
عرض کی تھی نبی اللہ ماں نے دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی. سانتھل پنڈ دا نا جی کی نا جی سندوالا والے مرنا تے سارے میں پر دعا کرے کرو کسی دی ماں نہ مرے. کسی اس نو پوچھے جی دی ماں مر گئی. میرے کو چند دن پہلے کہ بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہہ لگے ایسے صاحب اپنی تو غربت دکھاں چی گزر گئی پر پتر جبان ہوئے نے تو کوئی امریکہ ٹوڑ گیا کوئی یورپ چلا گیا تے اللہ نے بڑے فضل کر دیتے کوٹھیاں بھی آ گئی ہیں تے کاراں بھی آ گئی ہیں بڑا اللہ دا فضل دکھ بھول گئے. میں عرض کی تھی میں کہ بابا جی کوئی زندگی دی تمنا کوئی آرزو کو خواہش ہوئے تے بابا جی کہہ لگے نہیں یاسی صاحب اللہ دا بڑا ہی فضل ہو گیا کوئی تمنا کوئی خواہش نہیں. تے میں ویکھیا تے بابا جی دی اکھاں چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں؟ تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی تمنا نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا ہن کدے ماں ہوئے. جنہ دی زندہ نہیں ہوتے قدر نہیں نہ کر دے پر جنہ دی ٹر گئیاں جدو عید والے دن لوگ خوشیاں منا دے ہوندے نا او ماما دیاں قبراں تے قبرستان بیٹھ کے روندے ہوندے. انہوں نے پوچھو ماں دی قدر کی ہے؟ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے ماما والے ماما والے اے ماما دے کلے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے اے مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے. اللہ دے نبی موسیٰ فرما دے نے بابا روئی جا رہا آپ فرما دے نے جربل میں کوہ تور تھی آیا عرض کی تھی یا اللہ میں نبی کیوں ولی آئی. اللہ نے عرضہ پرد کی تھی یا اللہ میں نبی نو ولی کل بیجے آئی انہوں انہیں شانہ دیتی انہیں بدلان دے ٹکڑے زمین تے بلا لیندہ ہے. اللہ نے فرما موسیٰ سکا تو حیران ہے بابے نے بدل دا ٹکڑا زمین تے بلایا ہے. فرمایا کدے بابا ہاتھ چکی عرض کرے یا اللہ آسمان زمین دے اتار دے. فرمایا میں ہوتی اے بھی دعا من لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا بے خدا میں تے ماں دی دعا وال پیا بے خدا. ولی ہوئے پاہمیں پچھلیاں قومہ دا تے پاہمیں ہوئے اس امت دا. میں ممبر رسول تے بے کے دعویٰ کر رہا ہوں نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کوئی مرتبہ تے مقام ملے آئے او دے وچ ماں دیاں دعاواں شامل سن. اے دے میں تے دلائل دیواں تے الحمدللہ میں نے کئی گھنٹے درکار نے میں اپنے جملے تے اگر دلائل دیواں. نبوت اور صحابیت تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے ویکھو نبوت تے صحابیت تو بعد مرتبہ آندا تابعین دا تے تابعین دے سردار نے حضرت خواجہ ویسے کرنی جنہاں نو سید التابعین کیا جاندہ خیر التابعین کیا جاندہ. نبی کریم علیہ السلام نے کسی نے پوچھا سی کہ یا رسول اللہ حضرت خواجہ ویسے کرنی نو یہ مقام کیوں ملے نے؟ تے حضور نے فرما سی ماں دی خدمت دی وجہ تو. پتہ چلیا پاویں خیر التابعین تے سید التابعین ہی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدے. یاد رکھیو میرے ملت دے نوجوانوں جب تک ماں دیاں دعاواں شامل نہ ہون انسان کو مرتبہ تے مقام ولایت دا نہیں ملدا. کس بھی ولی دا تذکرہ چھیڑ کے دیکھ لو جاؤ جا کے غوث پاک نال وڈا تے ولی نہیں نا تے غوث پاک بغداد شریف جا کے تے غوث پاک دی قبر تے کھلو کے پوچھو بابا جی یہ مقام کتھوں لینے تے غوث پاک یہ نہیں آکھن گے کہ میں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی میں نے تاں مقام ملے نے. غوث پاک یہ نہیں فرمان گے کہ میں ایک لت تے کھلو کے 15 سال ہر رات ایک پیر تے کھلو کے تے میں ہر رات ایک قرآن پڑھے 15 سال. پر جدو بھی کو پوچھے گا نا کہ غوث پاک کے مقام کتھوں لینے تے غوث پاک دی قبر چو اج بھی آواز آوے گی
پلا ہوئے میری ماں دا او جڑی ماں نے بچ بچ آکھیا سی عبدالقادر پترہ مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولی غوث پاک نے کسی نے پوچھا سی یہ مقام کیوں لینے تو کتھوں ملے آپ نے فرمایا سی میں ساری زندگی کدے جھوٹ نہیں بولیا کیونکہ ماں نے آکھیا سی عبدالقادر بیٹا کدے جھوٹ نہ بولی پاویں سید التابعین ہوئے تے پاویں امام الاولیاء ہوئے مرتبہ ماں دی دعا نہ ملے اے پاک پتن دا دولہ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چشتیاں دا امام ہر محفل چ نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ جا کے پاک پتن بابے نے پوچھو بابا جی ہر محفل تے تواڈے نام دے نعرے لگ دے نے یہ مقام کتھوں لے تے اج بھی بابے فرید دی قبر چو آواز آوے گی بھلا ہوئے اس ماں دا جنہیں بچپن چاکھیا سی فرید نماز پڑھیا کر نماز پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھیے کی ملدہ ماں نو پتا تھی انہوں شکر پسند ہے ماں کہہ لگی پتر نماز پڑھیے رب شکر دیندہ ہے اذان ہوئی تھی امی نماز پڑھیے ماں نے آکھا تو وضو کرتے میں مسلح بچھاما ماں نے مسلح دے نیچے شکر دی پڑی رکھ دیتی فرید نے نماز پڑھی تھی عرض کی تھی امی شکر تے نہیں ملی ماں کہنے لگی بیٹا جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہوتی ہے پوری کھولی شکر کھاتی لطف آیا اگلی اذان ہوئی تے پھر پوچھا امی نماز پڑھیے امی نے پھر فرمایا پتر تو وضو کرتے میں مسلح بچھاما پوری بنا کے ماں نے مسلح نیچے رکھ دیتی وہ کڈی بختہ والی ماں تے کڈی سیانی ماں جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا نمازی بنا لیا ایک دن بابا فرید بارو کھیل کے آئے نا آپ ہی آ کے مسلح بچھایا تے نماز پڑھ لگے تے ماں کہنے لگی وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی جو وضو بارو کر کے آیا ادھر فرید نماز پڑھے تو ادھر ماں نے بھی کمرے چ مسلح بچھا لیا تے ماں سجدے چ رو کے کہنے لگی یا اللہ جب ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی کدھر میرے فرید دل نہ ٹوٹ جائے عرض کی تھی یا اللہ کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے ماں سجدے چ روئی جا رہی نوجوان ادھر بابے فرید نماز پڑھ کے مسلح چکے آئے دیکھا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی آگی ہے اماں نے آ کے بیٹھا دریا شکر دا پہ چل جائے ماں سینے لگا کے کہنے لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج انہیں آپ رکھی جب تک ماں دیاں دعاواں تے ماں دی تربیت نہ ہوئے کو ولی نہیں بن سکتا جن نے مرتبے تے مقام لینے نے انہوں ماں دی دعا نل ملنے نے میں عرض کیتا کہ میں دیتے دلال دیواں تے الحمدللہ منو گھنٹے درکار ہیں بخارا شہر دی بچی تو دی شادی ہوئی ہر شادی شدہ بچی دی طرح انہیں بھی عرض کی تھی یا اللہ منو پتر دے ایسی کملی والے دی دیوانی کہ اس بچی نے عرض کی تھی یا اللہ جب منو پتر دے میں گا تے میں دا نام محمد رکھا گی تے تیرے محمد عربی دے دین دا عالم تے حافظ قرآن بناوا گی ماں نے جدو اس سخنا سکھلی منت مان لی تے اللہ نے پتر بڑا سونا عطا کیتا بے اولادہ واسطے بڑا وجہ وظیفہ ہے کہ جن دی اولاد نہ ہوئے او منت مان لبے کہ یا اللہ پتر دے میں گا نام محمد رکھاں گا تے تیرے محمد دا میلاد مناواں گا رب ضرور پتر عطا کر دیندا ہے اللہ نے اس بچی نو بیٹا عطا کیتا ماں بڑے چامانہ بچے نو پار رہی مگر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے غور کیتا کہ بچہ ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نے ایک دن غور کیتا تے ویکھیا تے بچے دیاں اکھیاں تے ہن پر اکھیاں چ نور کوئی نہیں بچہ پیدائشی نبینا ہے ماں نے مسلح بچھا کے رو کے عرض کی تھی میں دانشی منگیا میں تے مگیا سی اللہ پتر دے میں گا دین دا عالم بناواں گی میں انہوں حافظ قرآن بناواں گی ایدی آنکھاں جو نوری کوئی نہیں اے دنیا دا سہارا کیویں بنے گا لوگاں دا محتاج میرا پتر ہو گیا اس درد نال ماں سجدے تے رو رہی تے عرض کر دی یا اللہ میرے پتر دی آنکھاں دا نور دے دے انہوں اپنے محمد نور دا واسطہ ہی رو دے ماں دی مسلح تے آنکھ لگ گئی ایک بابا جان خواب دے اندر آئے کہن لگے بیٹی رونا اللہ نے تیریاں پتر دیاں کھاندہ نور دے دیتا ہی عرض کر دیا دور تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیکا پتر دیاں کھاندہ نور واپس آ گیا نوجوانوں اے اوئی پتر ہے
جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری آخری ہے جنہوں دنیا جی امام بخاری کہتی ہے زندہ باد زندہ باد زندہ باد توجہ ہے تو بولو سبحان اللہ ویسے آج میں ممبر تے بیٹھا میں ارادہ کیتا سی میں کہنا نہیں سبحان اللہ والوں بلا ویکھا تسی بول دیو کہ نہیں پر تسی بھی گل دے پکے نکلے بھائی چلو بہرحال آج گزارا کرنے ہیں امام بخاری ہوئے محدثین دا امام امام الائمہ امامہ دا بھی امام 6 لاکھ حدیث نبی دی زبانی یاد درایتاً روایتاً متن یعنی کہ ہر طرح حدیث پاک یاد ہے یعنی متن بھی یاد ہے درایت بھی یاد ہے روایت بھی یاد ہے امام بخاری پاویں حدیث دا امام ہوئے فقہ دا امام حضرت امام ابو حنیفہ ہوئے امام ابو حنیفہ دے گھر دے قریب مسجد سی اس مسجد دے اندر ایک مولوی صاحب سن جنہ دا نام سی عمر بن زر خطاب بڑا چنگا کر دے سن تقریر چنگی کر لیندے سن آواز بھی چھوڑی سی تے عورتاں یہ نہیں ویکھ دیاں علم کتنا او ویکھ دیاں تقریر چنگی کر دا جڑا تقریر چنگی کرے اے وڈا عالم ہے اپنا پتر امامہ دا بھی امام ہے پر او جڑے مسجد امام صاحب سن او تقریر چنگی کر دے سن تے ماں سمجھ دی سی کہ اے جڑا عمر بن زر ہے نا اے دے کول علم زیادہ ہے ماں نو کہتے مسئلے دی لوڑ پڑنی تے اپنے بیٹے امام ابو حنیفہ نے بلا کے کہنا عمر بن زر کل جا تے اے مسئلہ پوچھ کے آ حالانکہ اپنا پتر اوے جڑا بڑے بڑے امامہ دا بھی امام ہے جدے کل امام شافی ورگے پڑھنا دن جدے کل حضرت امام حسن بن شیبانی ورگے محمد بن حسن شیبانی ورگے پڑھنا دن ماں نے کہنا کہ جاتے جا کے عمر بن زر کو مسئلہ پوچھ گیا امام ابو حنیفہ نے ماں نو یہ نہیں کہنا کہ اماں جی او مولوی چھوٹا میں بڑا نہیں ٹر پینا عمر بن زر نے جدو دیکھنا کہ اتنا بڑا امام آیا اٹھ کے کھڑو جانا حضور کدھر آئے آپ نے فرمانا مسئلہ پوچھنا آیا عمر بن زر نے عرض کرنی سونیا ساری دنیا تینوں مسئلے پوچھے جڑے مسئلے دا کسے نو خبر نہیں نا او امام ابو حنیفہ حل کر دے سن ایک مرد دیاں 2 بیویاں سن نا تے انہیں ایک اوپر والی منزل تے رکھی ایک نیچے والی تے گرمیاں دی دوپہر دا ویلا تے وہ بارو گھر آیا او دا خیال میں اوپر والی منزل تے جا کے جاواں تے ہوا چ تھوڑی دیر بیٹھا گرمی بڑی اوپر جا رہا تے سیڑھی چڑھ دیا نیچے والی بیوی نے ویکھ لیا تے انہیں پاؤں پکڑ لیا انہیں آکھا تو نیچے آ اوپر والی نے وال پکڑ لیا انہیں آکھا تو اوپر آ ان گرمی لگی اوپر والی اوپر کھچے نیچے والی نیچے انہیں آکھا تینوں بھی طلاق جو اوپر آواں تے جو نیچے آواں تیرے کو تے تینوں بھی طلاق جدو غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا کہ میں اوپر جاواں تے اوپر والی نو طلاق نیچے گیا نیچے والی نو طلاق کراں کی اس سیڑھی تے بیٹھا رہا آخر انہوں نے خیال آیا امام ابو حنیفہ کل بندہ بھیجا تے انہیں عرض کی تھی حضور میں اے گل منہ وچوں کڈ بیٹھا تے حضور دا حل کرو آپ نے فرمایا تو کی آکھیا سی کہنے لگا میں آکھیا سی جے اوپر تیرے کو لاواں تینوں طلاق تیرے کو نیچے آواں تینوں طلاق آپ نے فرمایا نیچے والی نو اوپر بھیج دے اوپر والی نو نیچے لے یعنی جیڑا مسئلہ کسی کو حل نہیں ہوندا او امام ابو حنیفہ کو ہوندا ہے بندہ ایک گھر آیا تے انہوں گرمی لگی تے انہیں بی بی نو آکھیا پانی لیا کے ذرا لیٹ آئی انہوں اتنا غصہ کہ لیٹ کیوں آئی انہیں آکھیا جے پانی میں پیواں پھر بھی تینوں طلاق تو پیویں پھر بھی طلاق کوئی پیوے پھر بھی طلاق روڑیں پھر بھی طلاق بی بی پیالہ پکڑ کے کھلو رہی کی کراں آخر جدو غصہ ٹھنڈا ہویا مرد دا تے انہیں امام ابو حنیفہ نو پیغام بھیجا حضور جے بی بی روڑ دے پانی پھر بھی طلاق ہے پی لوے پھر بھی میں پیواں کوئی پیوے پھر بھی طلاق ہے طلاق کی میں بچے گی آپ نے فرمایا کہ ایک مل دا بریک خشک کپڑا پیالے دے وچ رکھو جدو کپڑا پانی چوس لوے اس کپڑے نو ہوا چ سکا دیو نہ روڑیا نہ کسے پیتا یعنی کسے نو جڑا مسئلہ نہیں آندا او امام ابو حنیفہ حل کر دے ادھے تے میں تقریر کرا تے الحمدللہ پھر کئی گھنٹے لگ جان امام ابو حنیفہ دی شخصیت تے مگر آپ مسئلہ کنو پوچھن جاندے نے عمر بن زر کو جڑا محلے دا امام ہے
آپ نے فرمانا مسئلہ پوچھنا ہے، انہوں نے عرض کرنی حضور سارے مسئلے تو انہوں لوگ پوچھے دنے تسی میں نو فرمانا ماں دا حکم ہے نا، ماں دا حکم ہے۔ انہوں نے کہنا جی مسئلہ پوچھو، آپ نے فرمانا اے ماں جی نے مسئلہ پوچھے، او ماں میں کیویں دی ماں ہوئے گی جیڑی امام ابو حنیفہ دی ماں ہوئے گی، سوکھا جا مسئلہ تے وہ بھی نہیں نا پوچھ دی ہون گیا۔ عمر بن زار نے کہنا حضور یہ مسئلہ تے میں نو آؤندہ ہی نہیں۔ امام ابو حنیفہ نے فرمانا پھر انج کرنے تینوں میں دسنا، تو پھر میں نو دسی، میں ماں نو دساں گا، میری ماں دی گل پوری ہو جائے۔ عرض کر رہے ہیں پاویں خیر التابعین ہوئے، پاویں محدثین دا امام ہوئے، پاویں فقہ دا امام ہوئے، پاویں غوث پاک ولیہ دا امام ہوئے، دعاواں پچھے ماں دیا، ادھا پچھے ماں دینے۔ حضور خواجہ خواجگاں امام نقشبندیت حضور سیدی و مرشدی و مولائی حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ۔ اور با یزید بستامی رحمت اللہ علیہ ایک دن مریدہ چ بیٹھے تھے، آپ دی اکھاں چو خون جاری ہو گیا، وجدانی کیفیت آگئے۔ جدو حالت سنبھلی تے مریدہ نے عرض کی تھی حضور ایک کڑی حالت سی، آپ نے ارشاد فرمایا کہ میں ذکر الہی تے ذکر خفی کردہ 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 روحانی طور تے اللہ دے عرش تک پہنچ گیا، تے میں جا کے عرش نو آکھیا کہ استوا علی العرش، میں سنیا رب عرش تے رہندے، الرحمن علی العرش استوا، تے میرے رب دی منو زیارت تے کرا تو عرش کہنے لگا تو کون ہے؟ میں کہنا با یزید بستامی ہاں۔ عرش کہنے لگا پھر با یزید نیچے چلا جا، تینوں تے رب نے ایک بار آکھیا نا میں عرش تے واسنا، مینوں عرش نو رب روز 70 بار کہندا کہ میں با یزید دل وچ واسنا ہوں۔ او خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ، آپ بچ مسجد وچ قرآن پڑھن گئے نا، ماں نے بھیجنا کہ جاؤ بیٹا قرآن پڑھ کے آؤ۔ بچہ جدو قرآن پڑھ کے آوے، مدرسے تو آوے، مسجد چو آوے یا سکول چو آوے، ٹیوشن پڑھ کے آوے، ماما دی عادت ہوتی ہے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آئے، ماں نے روز پوچھنا۔ ایک دن خواجہ با یزید قرآن مجید دی تلاوت کر کے گا رہے تھے، ماں پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا، عرض کی تھی امی جو میں بڑا پریشان ہاں، قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے۔ امی پوچھ دیا آیت کیڑی؟ عرض کی تھی امی اللہ فرماندہ کہ انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کرتے ماں پیاندہ بھی کر۔ ماں کہنے لگی دیچ پریشانی والی گل کیڑی؟ عرض کی تھی امی جی میں چھوٹا جا بچہ میرے کو دو کام نہیں ہونے، یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو۔ وہ بھی پھر با یزید دی ماں سی، ماں کہنے لگی تو کیوں پریشان ہو میں بیٹا تینوں میں اپنا حق ہی معاف کیتا، میرا پتر تو نہ پریشان ہو، تو جا کے رب راضی کر۔ ماں نو خیال آیا میں بھی تے دیکھاں بھلا ماں دے بغیر رب من کیویں جاندا ہے۔ خواجہ با یزید فرماندے نے ماں نے اجازت دیتی تے میں بچپن چوں گھروں نکلیا، 30 سال فرماندے نے میں جنگلاں چ اللہ دی عبادت کیتی، زہد تقوی مجاہدات کیتے، 30 سال چ میں بڑے بڑے جید علماء کرام تے اولیاء اللہ دی زیارت کیتی تے انہاں دی خدمت کیتی۔ سردیاں دی شام دا ویلا تے 30 سال بعد آپ فرماندے نے مینوں خیال آیا میں دیکھا میں بھلا کیڑی ولایت دے مرتبے تے پہنچ گیا۔ اس طرح کر کے دل چ جھاتی ماری تے فرماندے نے دل خالی، جڑے رب نو لبن ٹوریا رب دا قرب ملیا ہی نہیں۔ خیال آیا 30 سالاں چ رب نہیں ملیا تے با یزید کدھر ماں نہ جاندی رہے، چلو ہن ماں دی خبر لئیے، ماں دی خدمت کریے۔ خواجہ با یزید سردیاں دی شام دا ویلا دوڑے دوڑے گھر آئے تے مغرب دی نماز دا ویلا ہو گیا، آ کے دروازہ کھڑکاواں لگے تے اندر ماں دے رون دی آواز پئی آوے۔ خواجہ با یزید نے دروازہ نہیں کھڑکایا، کان لا کے سنیا، ماں سجدے چ عرض کر دی یا اللہ 20 سال گزرے میرا با یزید وچھڑ گیا، امی عرض کر دیا نہیں یا اللہ اودی ماں کول کوئی نہیں، میرے پتر دا تیوں خیال رکھنا ہوئی۔ امی عرض کر دیا نہیں یا اللہ میرے با یزید نو ٹھوڈا نہ لگے، انہوں ٹھوکر بھی نہ لگے، انہوں تتیوان لگے، پیران جو کنڈا بھی نہ چب جائے۔ خواجہ با یزید مارو کے عرض کر دیا یا اللہ میرے با یزید دا خیال رکھنا ہی، وہ میرا مسافر دے پردیسی ہے، کتھے بھی پیابا سے دا دا خیال رکھی، میرے پتر دے پیرے سے کنڈا بھی نہ چب جائے۔ خواجہ با یزید رون لگے پہ
اما میں تیری شال ملا نہیں آیا اج بھی سجدے جدو آما بھی کرنی ہے آپ نے رو کے دروازہ کھڑکایا اما پوچھ دیئے کون ہے رو کے کہنے لگے اما دروازہ کھول تیرا پردیسی آیا ماں نے دوڑ کے دروازہ کھولے آؤ ادھی رات تک ماں دے پتر بے کے پیار دے گلنا کر دے رہے ادھی رات رات ڈلی تے ماں لیٹ گئی ماں دی اکھ لگ گئی حضرت بایزید جب بستر پہ بچھا دینے تے ماں دی سبیاں آواز آئی بایزید پانی پلاؤ فرما دن خیال آیا تیری سال رب دیاں من داریاں اج ماں دی من دیواری آئی دوڑ کے جا کے گھڑے چوے کھاتے پانی کوئی نہیں فرما دن میں دور کمت جا کے پانی لے کے آیا اودیانو ماں سو گئی سردیاں دی رات پہ اللہ پھڑ کے ماں دے سہرانے کھڑا رہا کتنے ماں دی بے ادبی نہ ہو جائے جوانو ماں جڑے ویلے فجر دی نماز دے ویلے اٹھی اما بے کے کہہ دیے بابا یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھرے ماں پانی مانگے میں ستا ہی نہ رہ جاواں ماں دی بے ادبی نہ ہو جائے اما نے پانی نہیں پیتا ہاتھی چک دعا کی تھی اللہ تیرے دے عبادتاں کردا رہے ہیں 20 سال تینوں راضی کردا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی میرے پتر نو ولیاں دا امام بنا دے خواجہ بایزید فرما دین اجے میری ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں معافی دے دے میں بھلے کھیچی رہ گیا جڑی بلائے تے جنگلاں چ لب جا رہے ہوں مینوں کی پتا سی میری ماں دے قدماں تھلے پئی آئی ولایت ماں دے قدمہ تھلے تھی جڑی میں جنگلہ کی عبادت کر کے ڈھونڈتا رہا گرامی قدر حضرات پوچھو بایزید دے کولو کی میں ماں چولی پر دین دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث خطب کر دین دی جڑے انسان دیاں منزلہ مسلیاں تے طے نہیں نہ ہوندیاں او ماں دی دعا نال ہو جاندیاں نے اپنی ماما کو دعا لیا کرو تے جڑی ماما نے میں انہوں نے بھی عرض کرا گا پتر کوئی غلط کام کرے تے انہوں گالی نہ دیا کرو بد دعا نہ دیا کرو دعا دے کے کہہ کرو اللہ تینوں ہدایت بھی دے تے رب تینوں عالم بھی بناوے تے ولی بھی بناوے باپ بھی حضور نے فرمایا باپ جنت دا دروازہ نبی کریم نے فرمایا 3 لوگ ایسے نے کہ انہوں دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ایک مظلوم ایک مسافر تے ایک باپ حضور نے فرمایا جی دے تو ظلم ہوندہ ہوئے کل ظلم ہویا نا سیالکوٹ دی نگری تو ساں دیکھا کتنا بڑا ظلم گرامی قدر حضرات اللہ سارے نو محفوظ رکھے اپنے دل چ نرمی پیدا کرو او دے وچ کوئی خیر نہیں جے دل چ نرمی کوئی نہیں نبی پاک نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو مظلوم دی بد دعا تو خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر منہ چو نکلی ادھر قبول ہے دوسرا سید عالم نے فرمایا مسافر دی بد دعا تو بچو مسافر دی بد دعا تو خدا دے درمیان پردہ کوئی نہیں تیسرا میرے نبی نے فرمایا باپ دی بد دعا تو بچو ادھر باپ دے لبا جو بد دعا نکلی تے ادھر قبول ہو جائے گی لہذا جڑے باپ نے او بھی ذرا سوچ سمجھ کے اپنی اولاد نہ بولیا کرو غصے دی حالت وچ کدھر اولاد نو بد دعا نہ دیا باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں اور جڑے نوجوان اپنے ماں باپ دا ادب تے احترام کریا کرو یاد رکھیو گا اگر باپ کدے غصے چوے امی غصے چوے نا تے انہاں دے غصے دی حالت وچ ڈانٹ دیں اگر ماں باپ دے سامنے تسی ہوں بھی کر لئی نا اچھا بول کے بیٹھے تھے یاد رکھیا جے کہ رب ناراض تے عمل ضائع اور اے بھی میرا جملہ یاد رکھیا جے اپنے ماں باپ دے غصے دی حالت وچ اپنے امی ابو دے سامنے اکھیاں جھکا دینا تے نرمی نال بولنا اینو ہی وبالوالدین احسانا کہندے اپنی امی تے ابو دے غصے تے جھڑک نو ہس کے برداشت کرنا اینو ہی ماپیاں تے احسان تے ماپیاں نو حسن سلوک کیا جاندا ہے حضور نے کسی نے پوچھا سی کہ ماں باپ دی بے ادبی تے گستاخی کی ہے فرمایا جی دی وجہ تو دی ماں تے دے ابو دی اکھے چ اتھرو آ جان اے بے ادبی تے گستاخی ہے
ماں دی قدر پوچھنی کو نبی پاک نو پوچھے عشاء دی نماز پڑھائی سید عالم نے تے حضور نے ویکھیا کہ صحابہ کے بار نے جدو ویکھیا نبی پاک نے صحابہ بارو خینور کیتا تے حضور دی آنکھاں چ چھم چھم اتھرو عرض کی تھی یا رسول اللہ کسے دکھ دیتا ہے؟ فرمایا نہیں۔ عرض کی تھی سونے روندے کیوں ہوں؟ فرمایا میں نے میری ماں دی یاد آ رہی، میں محمد دا جی کردہ کہ میرے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے میں عشاء دی نماز پڑھ دا ہوں، میں سورہ فاتحہ پڑھ چکا تے میری ماں دی آواز آوے میرے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کردہ کہ ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے تے ماں دی گل سن کے آؤں۔ ماں پیان دی قدر پوچھنی کو نبی پاک کو پوچھے۔ اما حلیمہ ہوندیاں تے حضور اٹھ کے کھڑے ہو جاندے، پیروں تھلے چادر بچھا دے۔ او جبانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جو ماں نو عظمتاں دتیاں تے باپ نو بشانہ دتیاں۔ ماں دے قدمہ تھلے جنت ہے، اے مطلب نہیں کہ باپ نو جھڑکا مارو کہ ماں ہی جنت ہے۔ گڈی تے پیچھے لکھوا لے دے نوجوان، یہ سب میری ماں کی دعا ہے ماں دی دعا، پر ابو دی بھی دعا ہے۔ لوگ کہتے ہیں بہشتی دروازہ باب فرید نے پاک پتن کی میں بنا لیا۔ میرے نبی نے فرمایا تیرا باپ بہشتی دروازہ ہے، اوتے ایک بہشتی دروازہ ہے، تھے گھر گھر بہشتی دروازہ ہے۔ حضور نے فرمایا باپ بہشتی دروازہ ہے، جنت دا دروازہ کسے مین گیٹ جنت دا وکھنا تے باپ دا چہرہ ویکھے۔ کون ہے دیوالی نے فرمایا کہ جڑا میرا امتی سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھے۔ یہ نہیں فرمایا کہ سویرے اٹھ کے تیرا ابو دے قدم دباوے، ابو تنخواہ لے آکے دے پیسے پوچھے، ابو دا حال پوچھے، نہیں۔ میرے نبی نے فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے مسکرا دے۔ نبی پاک نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حاجت 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے۔ ایسا لکھاں حاجی حج کر کے آئے تو لکھاں آمن گئے، اللہ سارے دے نصیبہ تے بختج کرے۔ سیالکوٹ دے ایئرپورٹ تے کھلو جائے ہو تے پوچھو حاجی صاحب کو سرٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہے کہ جاؤ حاجی صاحب حج قبول ہو گیا؟ حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں۔ میرے نبی نے فرمایا کعبے گیا حج ہورے قبول ہوئے کہ نہ ہوئے گارنٹی کوئی نہیں۔ فرمایا آجا محمد تو گارنٹی لے۔ حضور نے فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا پوے رب دے نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھ دے۔ اچھا بولو سبحان اللہ۔ ادھر کیسے دی آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حج دا ثواب۔ ادھر آواز ہے سونے جڑا ابو نو روز 3 باری ویکھے، میرے نبی فرمایا 3 حج دا ثواب۔ اور پچھو آواز ہے کملی والے جڑا روز ابو نو 4 باری ویکھے، میرے آقا نے فرمایا کہ صحابہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو، میرے مالک دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج سارا کچھ گھر وچ۔ اپنی ماں تے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیا کرو، انہاں دی خدمت تواضع کریا کرو۔ جدوں سویرے اٹھ دیو اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم کے کم تے جایا کرو، انہاں کول دعا لے کے جایا کرو۔ گرامی قدر حضرات سید عالم صلی اللہ علیہ وسلم نے جدو باپ دی شان بیان کی تھی، میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، سید عالم نے اور اے بھی یاد رکھے کہ ماں نو عظمتاں ملیاں تے حضور دے آمن، باپ نو عظمتاں ملیاں تے حضور دے آمن نال۔ میرے کریم آقا علیہ السلام نے جدو باپ دی شان بیان کی تھی تے فرمایا جنت دا مین گیٹ دروازہ باپ، فرمایا اے دی بد دعا تو بچیا جے باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا باپ دا چہرہ ویکھ کے مسکرا، اللہ تینوں نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھ دے گا۔ اس ساری عظمتاں باپ نو میرے نبی نے عطا کی دیاں۔ ماں دے قدمہ تھلے جنت نہیں سی نہ ہوندی، اے تے حضور آئے جب میرے نبی نے جنت لے آ کے ماں دے قدمہ تھلے رکھ دیتی۔ گرامی قدر حضرات جنوں جیڑے مرتبے تے مقام مل دے او میرے آقا علیہ السلام دی دعا، سرکار دی تبلیغ، حضور دے قدمہ، حضور دی غلامی دا صدقہ مل دی۔ اور اگلی گل سماعت کیجئے، نوجوان آ گیا میرے نبی دی بارگاہ وچ تے آ کے عرض کردا یا رسول اللہ میرے ابو دی شکایت میں کرنا آیا، میں مقدمہ لے کے آیا۔ حضور نے فرمایا مقدمہ کی ہے؟ عرض کرتا یا رسول اللہ میرے ابو نے بلا کے سمجھاؤ کہ میں آپ جوان ہاں، میری شادی ہے، میرے بچے نے،
مینوں بھی پیسے دی لوڑ ہے تے میرے ابو میرے کول پیسے مانگ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حیرت نہ نوجوان وال ویکھیا کہ نبی دی بارگاہ وچ ابو دی شکایت کرن ہے، پر میرا نبی عدل والا نبی، حضور نے عدل بھی کرنا۔ حضور نے فرمایا کوئی اس نوجوان دے ابو نو جاندا ہے؟ کسی عرض کی تھی یا رسول اللہ میں جاننا، مدینے دے قریب ایک گاؤں وچ رہندے۔ حضور نے فرمایا جاؤ اس بابے نو میرا پیغام دیو کہ تینوں نبی پاک پہ بلا دے۔ یار جدہ عمرے دا ٹکٹ نکل آوے تے او کتنا خوشیاں مناندا ہے کہ منو نبی نے بلائے، تے جنوں گھر پیغام ملے چل تینوں نبی پاک پہ بلاندے نے، او بابا کنہ کو خوش ہویا ہوئے گا۔ بابا دوڑیا مدینہ تے یا بابا لاٹھی ٹیک دا جسم کبد ہے، کمر جھکی ہوئی ہے، پر بابا ٹوڑیا تے لوگاں نو پیا آنکھیں رو رو کے لوگو جنوں